حضرات، محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور اسلامی روحانی نرم دل ماؤ بہنوں، اس کائنات دے اوپر سب نالوں اعلیٰ اور عظمت والی ذات انبیاء کرام دی ذات ہے، اور انہاں تمام انبیاء دے وچوں سب نالوں اعلیٰ اور عرفہ ذات تہاڈی میری سرکار امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے، اور میرے پیغمبر تو بعد اس روئے زمین دے اتے سب نالوں اعلیٰ اور عرفہ اور اچھی شخصیات صحابہ کرام دی شخصیات نے، اور انہاں تمام صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین وچوں 1400 صلح حدیبیہ والے افضل نے، انہاں 1400 دے اندروں بدر والے افضل نے، پھر انہاں بدر والیاں وچوں احد والے افضل نے، پھر انہاں سارے صحابہ وچوں پیغمبر دے 4 خلیفے خلفائے راشدین افضل نے۔ انہاں 4 خلیفیاں دے اندروں سب نالوں اعلیٰ اور عرفہ ذات جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیے، جنہ دے بارے لکھن والیاں لکھیا بلکہ پوری امت مسلمہ دا اتفاق ہے کہ افضل البشر بعد از انبیاء تو بعد روئے زمین دے اتے سب نالوں اعلیٰ ذات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ہے۔ یہ وہ ذات ہے جدے بارے امام احمد ابن حنبل رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا لوگوں، میں امام احمد ابن حنبل لکھ کے جا رہے ہیں، ساری کائنات دے لوگاں دا ایمان ایک پلڑے چ اور کلے ابو بکر دا ایمان ایک پلڑے اندر، پوری امت مل کے بھی ابو بکر دے ایمان دا مقابلہ نہیں کر سکتی۔ ایڈی اچھی ذات ہے۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تو 2 یا 2.5 سال بعد جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ولادت با شہادت ہوئی۔ باپ دا نام عثمان ہے اور کنیت ابو قحافہ ہے، ماں دا نام سلمہ ہے اور کنیت ام الخیر ہے۔ جدوں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے، باپ نے نام عبد الکعبہ رکھیا۔ جدوں کلمہ پڑھ کے پھر مسلمان ہوئے، امام الانبیاء نے نام چینج کر کے بدل کے عبداللہ رکھ دیتا۔ ہن نام عبداللہ ہے، ابو بکر کو نیت ہے، لقب عتیق تے صدیق ہے۔ گل ذرا محبت والی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے، پھر اپنا مال بھی پیغمبر دی جتیاں تو نچھاور کیتا۔ جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے، اپنی اولاد بھی پیغمبر تو قربان کیتی۔ جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے، اس وقت مکے دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیا 8 دکاناں سن کپڑے دیاں۔ اتنا بڑا تاجر، سارا مال اللہ دے دین تو لٹایا ہے، سارا مال ساری جائیداد اللہ دے دین تو صرف کیتی ہے۔ یہ کوئی وجہ ہے کہ امام الانبیاء نے فرمایا سی کہ میں ساری کائنات دے لوگاں دے احساناں دا بدلہ چکا چھڑیا ہے، لیکن صدیق و شخصیت ہے جنہیں میں محمد تے اپنا احسان چڑھا چھڑیا ہے۔ ابو بکر صدیق دے احساناں دا بدلہ میں نہیں دے سکیا، ایک کل قیامت عرشاں والا مالک ہی دے گا۔ احسان انہیں زیادہ نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کہ اور اتنا پیارا اور عظیم گھرانہ ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا کہ آپ بھی صحابی، باپ بھی صحابی، ماں بھی صحابیہ، اگوں آل اولاد بھی صحابی،
تقریباً 4 نسلاں جناب ابو بکر صدیق دیاں صحابیات دے اندر نے. اور صحابی دی شان پتہ کی ہے؟ جنہیں ایک لمحہ بھر بھی حضور دے چہرے انور نو تک لیا ہے، کل قیامت والے دن جہنم دی اگ انہوں چھو بھی نہیں سکتی. اینی شان ہے صحابی دی. اور جناب ابو بکر صدیق دی شان اندر اتنی بات کافی ہے کہ جناب ابو بکر صدیق پیغمبر دا صحابی ہے. یہ شان کافی ہے صحابی دی. اور یہ شان پتہ کتنی عظمت والی ہے. اور صحابی ہو جدے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں صدیق نال ساری کائنات نال بہتا پیار ہے. جدوں صدیق نے قربانیاں دتیاں اسلام واسطے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے ہمیشہ اپنے تو بعد درجہ جناب ابو بکر صدیق دا رکھے. فرمایا میں نبی اور میرے تو بعد صدیق، میں نبی میرے تو بعد صدیق. نبی علیہ الصلوۃ والسلام نے ہمیشہ اپنی زبان پاک چو ایک ہی بات ارشاد فرمائی، میں گیا تے میرا صدیق گیا، میں آیا تے میرا صدیق آیا. حضرت علامہ سہیر رحمت اللہ تعالی علیہ فرمایا کرتے سن، روئے زمین دے اتے کوئی ایک جگہ انج دی وکھا دیو جتھے آمینہ دا لال گیا ہوئے تے نال ابو بکر نہ گیا ہوئے. کوئی جگہ کائنات دے اتے تانوں ایویں دے نہیں ملے گی کہ جتھے حضور موجود نے تے ابو بکر موجود نے. اج بھی جا کے مشاہدہ کر لو، جے پیغمبر موجود نے تے نال ابو بکر بھی موجود. امام کائنات نے فرمایا قیامت دا دن آئے گا قبراں پھٹن گیاں، سب نالوں پہلو میری قبر پھٹے گی، میں باہر نکلاں گا، پھر جناب صدیق دی قبر پھٹے گی، پھر جناب عمر دی قبر پھٹے گی. امام الانبیاء نے فرمایا اسی ساری زندگی کٹھے رہے، پھر فوت ہون تو بعد بھی اسی کٹھے ہوواں گے. جدو اٹھائے جاواں گے میرے سجے ہاتھ دے اندر صدیق دا ہاتھ ہوئے گا، کھبے ہاتھ دے اندر جناب عمر دا ہاتھ ہوئے گا. چلدیاں میدان محشر چ پہنچاں گے، میدان عمل دا حساب و کتاب ہون لگے گا. آکھن گے حضور اللہ حساب شروع کر، اللہ دنیا بڑی تنگ ہے حساب شروع کر. اللہ آکھن گے محبوب کدے تو شروع کراں؟ تے سیرت نگاراں لکھیا حضرت محمد صلی اللہ علیہ وسلم جناب ابو بکر صدیق دا ہاتھ پھڑ کے کہن گے اللہ اس صحابی تو حساب شروع کر. اللہ فرمان گے محبوب بندہ بھی وہ پیش کیتا ہے جدا حساب میں رب نے لینا ہی کوئی نہیں، بندہ بھی وہ پیش کیتا ہے. جناب ابو بکر صدیق او عظیم صحابی ہے. قرآن دی ترتیب سمجھ لو مسئلہ حل ہو جائے گا. پہلا نمبر نبی دا تے دوجا نمبر صدیق دا. یہ کوئی بات اللہ پاک دے قرآن نے سمجھا چھڑی ہے. آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ. میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے اپنی زبان نبوت جو اعلان فرما دیو. آجی جی رب جلیل کی اعلان فرمایا محبوبہ اعلان کر دیو انہاں کائنات والیاں نو دس دیو. جی جی رب جلیل کی دسنا ہے. فرمایا محبوبہ قرآن پڑھ پڑھ کے سنا انہاں لوگاں نو. اللہ فرماندے نے مَیُّطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا. اللہ ذوالجلال فرماندے نے محبوبہ قرآن پڑھ پڑھ کے سنا. فرمایا جنہیں اللہ دی اطاعت کی تھی، اللہ دے پاک حبیب دی اطاعت کی تھی، اللہ فرماندے نے فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ. فرمایا اللہ انہوں انعام کی دوے گا. اللہ آندے نے میں انہوں کل قیامت والے دن نبیاں دی صف دے اندر شامل کر
کر دیاں گا جنہیں اللہ رسول دی تابعہ تاری کیتی اللہ فرماندے نے قیامت دے دن میں اس بندے نو انعام کی دیاں گا فرمایا میں اس بندے نو صدیقین دی صف دے اندر شامل کر دیاں گا جڑا اللہ رسول دی اطاعت کرے گا فرمایا میں اس بندے نو شہداء دی صف دے اندر کھڑیاں کر دیاں گا قرآن دی ترتیب سمجھ لو اللہ فرماندے نے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ علیہم من النبیین والصدیقین فرمایا نبی تے نبی تو بعد صدیق حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جناب ابو بکر دا ایمان ایڈا اونچا سی جناب ابو بکر دا توکل ایڈا اونچا سی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا اللہ نال پیار اتنا اعلیٰ سی فرماندے نے حضور تو بعد جدوں جناب ابو بکر صدیق نے خلافت سنبھالی بادشاہ خط دا دور آ گیا ہے تے کچھ لوگاں نے آکھیا اج تو بعد اساں زکات نہیں دینی اساں زکات نہیں دیا کرنی جناب ابو بکر صدیق فرماندے نے او گل سن لو میری کان کھول کے جے تساں اج تو بعد آکھیا اساں زکات نہیں دینی تے ابو بکر تواڈے نال جہاد کرے گا ابو بکر تواڈے نال قتال کرے گا جناب عمر فرماندے نے اے امیر المومنین ابو بکر جی تسی مسلماناں دے نال کیویں لڑائی تے کیویں قتال کرو گے کلمہ تے پڑھ دینے نا زکات نہیں دیندے تے پھر کیڑی گل ہے فرمان لگے او بیلیاں انج دی گل نہیں کری دی پیغمبر دے دور دے اندر جڑا زکات لے کے آندا سی اگر ایک اونٹ دا زکات دا بنیا تے زکات اونٹ دی لے کے آیا ہے تے اونٹ بنن واسطے رسی بھی لے کے آندا سی ہن اگر او اونٹ دوے تے رسی نہ دوے میں ابو بکر او دے نال بھی لڑائی تے قتال کراں گا اور جنہ مال زکات دا پیغمبر دے دور اقدس دے اندر دیتا جاندا سی اونا ہی مال ابو بکر دے دور دے اندر بھی دیتا جائے گا جناب عمر فرماندے نے پھر کچھ وقت گزریا اللہ پاک نے میرا سینہ ذرا کھلا کیتا میں ویکھیا ابو بکر دی بات سچی سی ابو بکر دا فیصلہ حق تے سی کیونکہ جناب ابو بکر فرماندے سن زکات اسلام دی بنیاد ہے زکات اسلام دا رکن ہے اج کچھ لوگاں نے زکات دا انکار کر دیتا ہے کل کچھ لوگ نماز دا انکار کر دین گے پرسوں کچھ لوگ روزے دا انکار کر دین گے اس طرح اسلام دی بنیاد کھوکھلی ہو جائے گی اس طرح اسلام گر جائے گا جناب عمر فرماندے نے میں سمجھ گیا میں پہچان لیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حق تے نے سچ تے نے ایڈا اونچا پیغمبر دا صحابی ہے ایمان ایڈا لے کہ اللہ پاک دے متعلق کوئی گل غلط نہیں سن سکدا ایڈا اونچا ایمان جناب ابو بکر صدیق دا قرآن میں تیری عظمت تو جگ وار دیاں اللہ پاک نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا او انداز اپنے قرآن دے اندر نقش کر لیا ہے کیڑا انداز دے ایک دن جناب ابو بکر صدیق جا رہے نے تے یہودیاں دے کلیسے دے اگوں دی گزر ہویا اللہ پاک نے ادوں تازہ تازہ قرآن دی ایت نازل فرمائی سی اللہ فرماندے نے من ذلذی یقرض اللہ قرضاً حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرا اللہ پاک آمدے نے کیڑا بندہ جڑا اللہ نو کردے حسنا دوے تے یہودی اپنے یہودیاں نو خطاب کر دیاں آندے او ویکھو مسلمانہ دا رب کردہ پیا منگدا جے معاذ اللہ استغفر اللہ مسلمانہ دا رب کنگال ہو گیا بکھا ہو گیا کردہ منگدا ہے جناب ابو بکر صدیق دے کان دے اندر اس یہودی دی یہ گستاخانہ آواز پہ گئی انی جرت انا بہادر انا دریر میرے پیغمبر دا صحابی اس یہودیاں دے کلیسے دے اندر داخل ہوئے ایتھوں پکڑیا تے تھپڑ ماریا فرمان لگے او یہودیا اپنی زبان نو لگام دے دے مسلمانہ دا رب غریب نہیں مسلمانہ دا رب فقیر نہیں مسلمانہ دا رب تے غنی ہے جڑا رات دن
لوگاں دے اتے خرچ کردا ہے تے او دے خزانیاں دے اندر ایک رتی برابر بھی فرق نہیں پیندا۔ ایڈا شانہ مقام والا ساڈا رب ہے۔ یہودیاں آکھیا گل لب گئی ہے، انہیں فیصلہ نبی پاک دی عدالت دے اندر لے کے آندے نے، آ کے آندے نے گل وے آ جڑا تہاڈا صحابی ابو بکر ہے انہیں ساڈے یہودی عالم نو تھپڑ ماریا ہے تے بھیج کے ممبر تو لا کے تھلے سوٹ دیتا ہے۔ جناب ابو بکر صدیق کو میرے پیغمبر نے پوچھا ابو بکر یار گل سچی ہے کہ نہیں؟ فرمان لگے محبوبہ گل تے سچی ہے پر انہیں گل بڑی غلط کیتی سی، کہندا ہے مسلماناں دا رب غریب ہو گیا ہے، مسلماناں دا رب فقیر ہو گیا ہے، اس وجہ تو میں انہوں تھپڑ مارے ہے۔ جناب ابو بکر صدیق نو میرے پیغمبر فرمان دینے ابو بکر یار گواہ پیش کر، میرے آقا فرمان دینے ابو بکر گواہ لے کے آ۔ فرمان لگے محبوب سنیا اس کلیسے دے اندر یا صدیق سی یا صدیق دا رب سی، تیسرا بندہ تے کوئی میرے ہمدرد تے میرا ساتھی کوئی موجود نہیں سی، میں گواہ کتھوں لے کے آواں؟ یہودیاں دے نے سانو انصاف چاہیے، سانو بدلہ چاہیے۔ میرے پیغمبر فرمان دے نے ابو بکر گواہ پیش کر ورنہ محمد دی عدالت دے اندروں تے انصاف ہی ہوئے گا، نہیں تے تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ آسمان تو آواز آمتی ہے، اللہ فرمان دے نے او میرے بیلیا صدیق پریشان نہ ہوئی، جے روئے زمین دے اتے تیری گواہی کوئی نہیں دیندا تے عرشاں تے بیٹھا گواہی صدیق دی میں کلا رب پیا دینا وا۔ اللہ پاک نے قرآن نازل فرما دیتا، اللہ فرماندے نے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ۔ اللہ پاک نے فرمایا اللہ نے اس ظالم بے ایمان دی گل نو سن لیا ہے جنہیں آکھیا سی اللہ فقیر تے اسی غنیاں۔ میرے پیغمبر فرماندے نے او یہودیو نس جاؤ، میرا ابو بکر سجائے، میرا ابو بکر حق تے وے، میرا ابو بکر سجائے۔ اے او ویلا جدوں ابو بکر نو صداقت دا لقب مل جاندا ہے۔ گل سنو مسلمانوں، گلاں میں اج صدیق اکبر دی شان تے کوئی بڑیاں اہم گلاں کرنیاں چاہنا تساں احباب دے نال، کوئی گلاں نویاں تواڈے احباب دے گوش گزار کرنیاں چاہنا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو اللہ پاک نے قرآن دی قید نازل فرمائی، اللہ فرمان دے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا جدو اے ایت نازل ہوئی، اے سورت نازل ہوئی، اے سورت اے قرآن دی ایتاں، اے سورت نبی پاک دی وفات دسنیاں لے کے آئیے۔ اذا جاء نصر اللہ والفتح، اے میرے نبی دی وفات دا پیغام لے کے آئیے۔ تے کچھ دن گزرے، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے میرے پیغمبر دے دیگر صحابہ میرے آقا فرمان دینے صحابیوں آ جاؤ، آج میں تواڈے نال کو خطاب کرنا چاہنا وا، تانوں کو درس دینا چاہنا، کو گل سمجھانی چاہنا وا۔ صحابہ فرمان دینے سارے صحابہ جوک در جوک مسجد نبوی دے اندر جمع ہو گئے۔ میرے پیغمبر منبر رسول تے تشریف فرمانے، میرے آقا نے خطبہ دیتا، صحابہ فرمان دینے ایڈا لمحہ خطبہ دیتا، انج لگدا سی جے میں آ خطبہ نبی دی زندگی دا آخری خطبہ بن جائے گا۔ اینا لمحہ چوڑا خطبہ دیتا تے اینا درد بھریا جملہ، اینا درد بھریا خطبہ، اینا درد بھریا انداز میرے پیغمبر دا۔ میرے آقا خطبہ پہ دین
دیندے نے پہلی بات 4 باتاں میں تساں احباب دے گوش گزار کرنیاں نے اس خطبے دے اندروں گل سنو ذرا محبت دے نال توجہ رکھیا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ممبر رسول تے تشریف فرمانے پہلی بات میرے پیغمبر نے کی تھی آقا فرماندے نے ان اللہ خیر عبدا بین الدنیا و بین اللہ اللہ دے پاک نبی فرماندے نے ایک بندہ ایسا ہے اللہ پاک نے انہوں اختیار دے چھڑیا ہے ہن چاہے تے او دنیا تے رہے تے چاہے اللہ پاک دے کول چلیا جائے فاختار ذالک العبد ما عند اللہ اس بندے نے اللہ کو جانا زیادہ محبوب کر لیا ہے انہوں اللہ کو جانا زیادہ پسند ہے انی بات سنی فبکا ابو بکر زارو کی تارنوں لگ پے صحابہ فرماندے نے اساں بڑے حیران بڑے پریشان اوے ابو بکر تینوں کی بن گیا ہے نبی پاک نے تے ارے کیڑے عام بندے دی گل کیتی ہے تو ایویں روئی جانا پیا ہے صحابہ فرماندے نے کچھ عرصے تو بعد جدوں پیغمبر دنیا تو چلے گئے اساں سمجھیا او بیلیو جڑی گل ابو بکر سمجھدا سی ساڈے جو کوئی سمجھ سکدا ساڈے جو کوئی گل نہیں سمجھ سکیا جڑی گل پیغمبر دا ابو بکر سمجھ گیا سی پہلی گل دوسری گل خطبے دے اندر میرے نبی نے ارشاد فرمائی آقا فرماندے نے میں ہجرت تے جدوں گیا جدوں ہجرت کیتی پھر جدوں معراج ہویا میں معراج تے گیا معراج تو واپس آیا گل مختصر کراں جدوں معراج تو واپس آیا تے ابو جہل نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پوچھیا کہہ لگا ابو بکر یار گل تے دسنا کوئی ایک بندہ اے گل کہے کہ میں رات دے کچھ حصے دے اندر اتنا سفر کر آیا ہاں اتنا لمبا چوڑا سفر کر کے آ گیا منن چاہندی ہے کوئی من سکدا ہے کہ رات دے کچھ حصے چ ایک بندہ کہے میں بیت المقدس پھر آیا میں فلسطین چلا گیا میں ستے آسمان پھر آیا میں جنت جہنم پھر آیا او منن چاہندی ہے جناب ابو بکر صدیق فرماندے رہے ہوئے آندہ کون ہے کہنے لگا تیرا یار محمد آندہ ہے ابو بکر فرماندے نے جے او آندہ ہے تے ٹھیک ہی آندہ ہے جے او آندہ ہے تے سچ ہی آندہ ہے انی گل ہوئی تے ابو جہل کہنے لگا یار منن چ تے نہیں ہوندی ذہن دے اندر تے نہیں ہوندی کہنے لگے ابو جالا جے تو کہے تے تیرے تو بڑا جھوٹا کوئی نہیں جے اور کوئی کہے تے او دے تو بڑا جھوٹا کوئی نہیں اور ساری کائنات جھوٹ بول سکتی ہے جدا کلمہ ابو بکر نے پڑھیا ہے او نبی کدے جھوٹ نہیں بول سکدا جے اور کوئی بندہ گل کرے او دے نالوں بڑا جھوٹا کوئی نہیں جے گل آمینہ دا لال کرے تے اے دے نالوں بڑا سچ کائنات تے کوئی نہیں یہ دے نالوں بڑا سچ کی ہو سکتا تے ابو جہل آندا ایتھے بھی گل نہیں بننی یہ بھی گل جناب ابو بکر نے سمجھ لئی تے تیسری بات صلح حدیبیہ دا ویلا آیا شرائط لکھیاں جا رہی نے صحابہ آئے جناب ابو بکر صدیق دے کول کہنے لگے ابو بکر شرطاں بڑیاں غلط جیاں لکھیاں جا رہی نے مسلماناں نو دبایا جا رہا ہے مسلماناں دے خلاف شرطاں لکھیاں جا رہی نے جناب ابو بکر فرماندے نے اور کوئی گل نہیں شرطاں ٹھیک لکھیاں جا رہی نے کہنے لگے نہیں کافراں دے حق چ شرطاں نے مسلماناں دے خلاف شرطاں نے شرطاں مسلماناں نو دبان والیاں نے جناب ابو بکر فرماندے نے او بیلیو شرطاں ٹھیک لکھیاں جا رہی نے شرطاں اس واسطے ٹھیک نے کیونکہ شرطاں لکھوان والا انہو رسول اللہ شرطاں ٹھیک نے کیونکہ شرطاں لکھوان والا کوئی عام بندہ نہیں رب دا حبیب ہے شرطاں غلط نہیں ہو سکتی شرطاں ٹھیک نے تسی چپ کر تے اگلی گل سن لو جدوں ہجرت دا ویلا آیا
نبی پاک نو ہجرت دا حکم ہو گیا، کافراں نے ظلم و ستم دی اخیر کر چھڑی سی، اللہ پاک نے حکم جاری کیتا، فرمایا محبوبہ ہجرت کر جاؤ، مکہ چھڑ جاؤ۔ ہن جناب ابو بکر صدیق دے دروازے تے میرے پیغمبر گئے، کہن لگے ابو بکر باہر آنا، تیرے نال کچھ گل کرنی ہے، کو راز دیاں گلاں کرنیاں نے، با میں قربان جاواں سیرت نگارو کمال کر چھڑی جے۔ جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا ایتھے ہی گل کر لو، اے صدیق دے بچے نے مر سکدے نے پر تہاڈا راز فاش نہیں کر سکدے۔ اے صدیق دی آل اولاد، کوئی عام بندے دی آل اولاد نہیں۔ میرے پیغمبر فرماندے نے ابو بکر ہجرت دا اللہ پاک نے حکم دے چھڑیا ہے۔ میرے ابو بکر فرماندے نے محبوبہ مینوں پہلو ہی اندازہ سی ان قریب حکم آن والا ہے، مینوں پہلو ہی میرا دل پیا کہندا سی تے پریشان نہ ہویا جے، دو اونٹ میں پہلو ہی تیار کر کے رکھے نے، ایک تواڈے واسطے وے تے ایک میرے واسطے وے۔ ہجرت دا سفر شروع ہو گیا، ہجرت کردیاں کردیاں کئیاں کلومیٹراں دا غار سور جناب ابو بکر نے پیغمبر نو اپنے کندھیاں تے با کے پورا کر چھڑیا تے جدوں غار دے اندر داخل ہون دی واریاں آئیاں، جناب ابو بکر صدیق فرماندے نے محبوب سونیا تسی باہر ہی کھڑے رہو، میں ویکھاں جا کے میں غار دی صفائی کرا، کوئی موذی جانور تانوں تکلیف نہ پہنچا جاوے۔ جناب ابو بکر نے غار سور صاف کیتا ہے، اپنی چادر پھاڑ پھاڑ کے او سوراخاں دے اندر دتی، غار دے سوراخاں دے اندر ایک سوراخ بچ گیا ہے۔ سیرت نگار لکھدا ہے اوتھے اپنی ایڑی رکھ لئی جناب ابو بکر صدیق نے، کہن لگے محبوبہ اندر تشریف لے آؤ تے آ کے آرام کر لو، تسی تھکے ہوو گے۔ میرے آقا فرماندے نے ابو بکر یار میرے نالوں بہتا تے تو تھکیاں ہویا ہے، خود بھی آیا ہے تے مینوں بھی کندھیاں تے اٹھا کے لے آیا ہے، تینوں بھی تے انی تھکاوٹ ہوئی ہے۔ فرماندے نے محبوب سونیا تہاڈی تھکاوٹ نیند نال لتھ جائے گی، ابو بکر دی تھکاوٹ تہاڈے دیدار نال لتھ جائے گی۔ حضور دا چہرہ صحابہ نے اساں حضور دا چہرہ ویندے ساں ساڈے دکھ مک جاندے سن، اسی جننے مردی پریشان ہوندے ساں اسی نبی دا چہرے دی زیارت کردے ساں ساڈیاں تکلیفاں دور ہو جاندیاں سن۔ ایڈا حسین ایڈا جلال والا چہرہ۔ جناب ابو بکر صدیق ہن غار دے اندر بیٹھے نے، حضور لیٹے نے تے سار صدیق دی گود دے اندر امام ابن حجر مکی لکھدے نے انج لگدا سی یفتح القرآن فی الرحل، انج لگدا سی جویں کسے نے قرآن ریل اندر کھول کے رکھے ہے۔ ریل صدیق دی گودے قرآن مینا دلالے، صحابہ فرماندے نے ایک قرآن آ مجسم قرآن آ مجلد قرآن آ اوراق دے اندر موجود قرآن، ایک قرآن او سی جڑا چلدا پھردا مدینے دیاں گلیاں چوں گزر گیا ہے۔ صحابہ فرماندے نے حضور دی شخصیت ویکھ کے انج لگدا سی جویں رب دا قرآن ہی چلدا پیا ہے، حضور دی شخصیت ویکھ کے انج لگدا سی۔ تے جناب ابو بکر صدیق گل سن لو، میں چار گلاں تساں احباب دے سامنے پیش کیتیاں۔ سب نالوں پہلی بات میرے نبی نے فرمایا اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے، چاہے دنیا تے رہے چاہے رب کو چلا جائے، انہیں رب نو جانا پسند کر لیا۔ سب نالوں پہلو اس بات نو جناب ابو بکر صدیق نے سمجھیا، ہجرت دی واری آئی فرمایا محبوبہ میں پہلو ہی اونٹ تیار کر چھڑے نے، اس بات نو سب نالوں پہلو جناب ابو بکر صدیق نے سمجھیا۔ جدوں واری اور معراج دی آئی کائنات منے یا نہ منے، جناب ابو بکر صدیق نے سب نالوں پہلو پیغمبر دے معراج دی تصدیق کر چھڑی۔ صلح حدیبیہ دیاں شرطاں دی واری آئی، سب نالوں پہلو یہ بات اور ادراک جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو ہویا۔ گل اے وے نکتہ اے وے وہی کائنات دے امام تے اوندی ہے، وہی دے مطابق سوچ اور فکر اللہ ابو بکر دے سینے تے نازل کر دیندا ہے اور اعلان کرتا ہے محبوبہ پریشان نہ ہوئی، تیری وحی نو تیری گل نو سارا جگ چٹلا سکدا ہے، منے یا نہ منے۔ ایک بندہ میں روئے زمین تے انج دا پیدا کر چھڑیا ہے جڑا تیری بات نو ٹھکرا نہیں سکدا، ساری کائنات تیریاں باتاں نو ٹھکرا سکدی ہے پر ابو بکر تیری بات نو مانے گا۔ اے او صحابی پیغمبر دا گل کرن دا مقصد بنا لو پہلو وحی دی سمجھ جناب ابو بکر صدیق نو آمدی سی، تے اج دا کوئی ظالم اٹھ کے کہے او دے اندر ایمان ہی نہیں سی۔ سب بنا لو پہلی گل
تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے اج کوئی انج دا بھی ہے جن نے روزہ رکھیا ہوئے، صحابہ دا مجمع لگا، نبی پاک فرماندے نے کوئی انج دا بھی ہے جن نے اج روزہ رکھیا ہوئے، پورے مجمع چوں ہاتھ اٹھیا جناب ابو بکر صدیق دا اٹھیا فرماندے نے محبوب سونیا میں روزہ رکھیا ہویا ہے۔ میرے پیغمبر فرماندے نے صحابیو کوئی انج دا بھی ہے جن نے اج کسے مریض دی تیمارداری کیتی ہوئے، ہاتھ مجمع چوں اٹھیا جناب ابو بکر صدیق دا اٹھیا۔ میرے پیغمبر فرماندے نے اے تواڈے مجمع دے اندروں کوئی انج دا بندہ بھی ہے جن نے اج کسے دا جنازہ پڑھیا ہوئے، مجمع چو ہاتھ اٹھے ہے جناب ابو بکر صدیق دا اٹھے ہے، فرماندے نے محبوبہ میں جنازہ پڑھے ہے۔ میرے پیغمبر فرماندے نے اور تواڈے اندر کوئی انج دا بندہ بھی موجود ہے جن نے کسی مسکین نو کھانا کھلایا ہوئے، ہاتھ اٹھے ہے مجمع دے اندروں جناب ابو بکر صدیق دا اٹھے ہے، فرماندے نے محبوب سونیا میں اج مسکین نو کھانا کھلایا ہے۔ میرے پیغمبر دی زبان نبوت حرکت دے اندر آئی، میرے پیغمبر فرماندے نے اے ابو بکر چار کام تو کر کے آگے ہیں، جنت دی ضمانت میں کائنات دا امام تینوں دے دینا وا۔ علماء نے لکھے ابو بکر دا مانا نیکیاں والا، روئے زمین تے نیکی نیکی نہیں جڑی جناب ابو بکر صدیق جو موجود نہیں، اتنا عظیم صحابی ہے نبی دا۔ تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن جدا بھی آیا، میرے پیغمبر نے خطبہ دیتا، میرے آقا فرماندے نے صحابیو جڑا بندہ صدقہ کردا ہے اللہ صاحب نو توفیق عطا فرمائے، جڑا بندہ صدقہ کردا ہے کل قیامت والے دن باب صدقے جو گزار کے جنت چ داخل کر دیتا جائے گا۔ جنت 8 دروازے نے نا، تے جڑا بندہ نماز پڑھدا ہے وہ باب الصلاۃ جو گزار کے جنت چ داخل کر دیتا جائے گا، جڑا روزے رکھدا ہے باب الریان جو گزاریا جائے گا، جڑا جہاد کردا ہے باب الجہاد جو گزاریا جائے گا۔ تے میرے نبی نے سارے دروازے پورے کیتے، جناب ابو بکر صدیق میرے پیغمبر دے سامنے بیٹھے فرماندے نے محبوب سونیا کوئی انج دا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں چوں آفر ہوئے گی، جتھوں دل کردا ہی لنگ جا۔ میرے آقا فرماندے نے ابو بکر انی ارجو ان تکون منہم، میرے آقا فرماندے نے ابو بکر روئے زمین دے اتے اور کوئی ایسا انسان نہیں، ابو بکر تو او بندہ ہے جنوں جنت دے 8 دروازیاں چوں گزار دیتا جائے گا۔ اے اعزاز دنیا تے کسے انسان نو حاصل نہیں۔ دنیا دے اوتے بڑے بڑے متقی ہون گے، بڑے بڑے اولیاء ہون گے، بڑے بڑے محدثین ہون گے، بڑے بڑے علماء ہون گے، بڑے بڑے اتقیاء ہون گے، بڑے بڑے خضوع خشوع رکھن والے ہون گے، پر اعزاز دنیا تے کسے انسان نو حاصل نہیں کہ جنت دے 8 دروازیاں چوں کوئی گزر جائے۔ اے اعزاز حاصل ہے تے کلا نبی دے یار ابو بکر صدیق نو حاصل، اور کسی نو اعزاز حاصل نہیں۔ بڑے بڑے لوگ نیک نے دنیا تے، پر جڑا بہتیاں نمازاں پڑھدا ایک ہی بوے چ گزاریا جانا ہے۔ ادا مطلب ہے جناب ابو بکر صدیق 8 دروازیاں چوں باز پوے گی اور ہر دروازہ فخر محسوس کرے گا کہ میرے اندر ابو بکر گزر جائے، ہر دروازہ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرمان ایک دن جدا نبی پاک دی طبیعت خراب ہو گئی، گلاں کرنیاں سوکھیاں نے جناب ابو بکر صدیق دے بارے، اب محرم چڑھ پیا کی طوفان بدتمیزی بپا کیتا جائے گا، کی کچھ نہیں ہونا اس مہینے دے اندر۔ او خدا دی قسمیں تو صحابہ نو سمجھیا ہی نہیں، تو صحابہ نال پیار پایا ہی نہیں، تو صحابہ نال محبت پائی ہوئی نہیں۔ گل سنو مسلمانوں، کون ابو بکر صدیق ہے؟ میرے آقا دی طبیعت خراب ہو گئی ہے، ایک دن جدایا نماز پڑھان واسطے مسجد چ نہیں آیا گیا، طبیعت زیادہ بوجھل زیادہ خراب ہے۔ میرے آقا نے انج کر کے اپنے گھر دی حجرے عائشہ انج کر کے دروازہ کھڑکی کھولی، دیکھیا مسلمان بیٹھے نے نماز کوئی نہیں پڑھی۔ میرے پیغمبر فرماندے نماز نہیں پڑھی، صحابہ کہندے نے محبوبہ
نہیں پڑھی۔ آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو حکم دیو لوگاں نو نماز پڑھائے۔ اب میں عائشہ فرماندیاں نے محبوب سونیا ابو بکر دا دل بڑا نرم ہے، اے اس حالت دے اندر تواڈے مصلے تے کھلو نہیں سکن گے۔ عمر دی طبیعت ذرا سخت تے ذرا جلالی ہے، جناب عمر نو کہہ دیو۔ میرے پیغمبر فرماندے نے عائشہ نہیں، مرو ابا بکرن فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو حکم دیو مصلی رسول تے کھڑیا ہو کے نماز پڑھا دے مسلماناں نو۔ جناب ابو بکر صدیق نے نماز پڑھا چھڑی۔ ایک دن جدا بھی آیا جناب ابو بکر صدیق مدینہ پاک دے اندر موجود کوئی نہیں، نماز دا ٹائم ہو گیا، مسلماناں نے صحابہ نے جناب عمر نو اگے کھڑا کر دیتا۔ اور جناب عمر دی آواز ذرا اونچی ہے، اللہ اکبر کیتا۔ میرے پیغمبر نے انج کر کے کھڑکی کھولی تے ویکھیا عمر نماز پہ پڑھاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے لا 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 نہیں نہیں نہیں، این ابو بکر، ابو بکر کتھے؟ صحابہ کیا محبوب نماز؟ آپ نے فرمایا نہیں، وَيَابَ اللَّهُ وَالْمُؤْمِنِينَ، اللہ انکار کرتا ہے ابو بکر دی موجودگی اندر کوئی دوسرا امامت کرا جائے۔ آج کوئی نشئی نشہ کر کے بھانگی بھانگ پی کے کبھی دم دم مست کلندر علی دا پہلا نمبر، اللہ انکار کرتا ہے اس بات دا۔ ابو بکر دا پہلا نمبر، عمر دا دوسرا نمبر، عثمان دا تیسرا نمبر، علی دا چوتھا نمبر۔ یہ نبی پاک نے حدیث دسی۔ جڑا اج بے ایمان ہو جی گل کرے وہ نبی دی حدیث دی توہین کر رہا، رب دے قرآن دی توہین کر رہا۔ نبی پاک نے زندگی چ اصول سمجھا دیتا، او لوگو میرے تو بعد نمبر میرے ابو بکر صدیق دا ہے۔ ایک بی بی آئی نبی پاک دے کول کچھ منگن واسطے، آپ نے فرمایا بی بی کچھ نہیں آگا، پھر آئی کہنے لگے حضور آواں تے تسی نہ ہو، وہ پھر فرمایا پھر میرے ابو بکر کو چڑھی جائے۔ میں مسئلہ سمجھا کے جا رہے ہاں کہ میرے تو بعد نمبر میرے ابو بکر صدیق دا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی مصلی رسول تے کھڑا ہے۔ صحابہ فرماتے ہیں اساں حضور نو اٹھایا چوک کے مسجد دے اندر پہنچایا۔ جناب ابو بکر صدیق نے ویکھیا حضور آ گئے، پتہ چل جاندا نماز تے پیچھے ہٹیا۔ آپ نے فرمایا ابو بکر امامک، فرمایا اپنی جگہ تے پکیا رہ، جگہ ہن تیری ہے۔ نبی پاک نے خود ابو بکر صدیق دا پہلا نمبر کیتا ہے۔ اور کوئی ظالم ابو بکر صدیق نو چوتھے نمبر تے لے جائے، اللہ نہیں مانتا، مسلمان نہیں مانتے، مومن نہیں مانتے، رب دا قرآن اجازت نہیں دیندا۔ اور تو ظالم بے ایمان کالا کالے دل والا جناب ابو بکر صدیق نو اپنے امام باڑیاں چوں کڈ سکدا ہے، اپنی مجلس اعزاء چوں کڈ سکدا ہے، اپنی ماتم پارٹی چوں کڈ سکدا ہے۔ رب کبریا دی قسم ہے ابو بکر نو نہ قرآن چوں کڈ سکدا ہے، نہ نبی دی حدیث چوں کڈ سکدا ہے، نہ ممبر رسول تو کڈ سکدا ہے، نہ مصلی رسول تو کڈ سکدا ہے، نہ اہل حدیثاں دے دلاں چوں کڈ سکدا ہے، نہ رب دی جنت چوں کڈ سکدا ہے۔ کڈ کتھوں کڈے گا جناب ابو بکر صدیق؟ امام کائنات جناب محمد پہلا نمبر ابو بکر صدیق دا۔ نبی علیہ الصلوۃ والسلام احد پہاڑ تے کھڑے نے، احد ہلیا، آپ نے اپنی ایڑی ماری، فرمایا اسکن یا احد فإنما علیک نبی و صدیق و شہیدان، فرمایا رک جا، تو جاندا نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے تے اس تو بعد ایک صدیق کھڑا ہے۔ نبی پاک نے دنیا تے ترتیب سمجھا دی تھی، نبی تو بعد باری کدی ہے؟ صدیق دی۔ یہ آ کے خلیفہ کوئی اور سی تے خلافت چھین لی تے انج کر لیا تے انج کر لیا۔ خلیفہ ابو بکر ہی ہے میرے نبی دا پہلا، باقیاں دا نمبر اس تو بعد ہے۔ سارے صحابہ نو مننا چاہیے، سارے صحابہ دی عزت، سارے صحابہ دی شان، سارے صحابہ دا مقام اونچا ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور صحابہ تو جڑا اول ریا اول ستا اول، اور صحابہ جو جڑا اول ریا اول ستا اول، اوے اٹھ سینال اول دے رفاقت اے ہو جئی ہووے، من یطع اللہ والرسول فاولئک مع الذین
अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीना व हसुन उलाइका रफ़ीका। गल सुन लो मुसलमानों, ते किड्डा नरम दिल जनाब अबू बकर सिद्दीक। मिस्ता बिन असासा हुन वो बंदा है जदों सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते तोहमत लगी ना, ते मिस्ता बिन असासा भी उन्हां लोगों अंदर बेचारा शामिल हो गया। गल्लां गल्लां चों गल निकली, इन्हें भी गल कर दी, ये भी नाल मिल गया। ते मिस्ता बिन असासा हुन वो बंदा है जिहदे घर दा खर्चा जनाब अबू बकर सिद्दीक उठांदे। बोरियां दाणियां दियां भर भर जांदियां मिस्ता बिन असासा घर सिद्दीक अकबर दे घरों। जदों पता चलिया तो दुख बड़ा लग्या, कहन लगे मिस्ता तेरे घर का खर्चा मैं सिद्दीक उठाना तो तू साडी इज्जत ही खराब करन लग पिया, तो अज तो बाद एक दाना भी तेरे घर नहीं जाना। अल्लाह पाक ने गल चंगी नहीं लगी। जिड्डा मर्जी बंदा गुनहगार होवे, अल्लाह पाक ने कभी रोटी बंद की? रोटी नहीं बंद करता अल्लाह। ये अल्लाह का निज़ाम है, अल्लाह का वादा है। अल्लाह दे के सुवांदा हर बंदे, तो गल चंगी नहीं लगी। अल्लाह पाक ने आसमान तो कुरान नाज़िल फरमा छड़िया। अल्लाह फरमांदे ने वाला या ताली उलुल फज़्लि मिनकुम वस्साअति अन युअतू उलिल कुरबा वल मसाकीना वल मुहाजिरीना फी सबीलिल्लाह वल याफू वल यसफहू अला तुहिब्बूना अन यगफिरल्लाहु लकुम व हुवा गफूरुर रहीम। अल्लाह फरमाते ने जिन्होंने अल्लाह ने माल दिता है, जिन्होंने अल्लाह ने साहबे सरबत बनाया है, वो कसमां ना खान के असां फलाने नूं नहीं देना, असां फलाने नूं नहीं देना। क्या तुसी पसंद नहीं करते कि अल्लाह तुहानूं माफ़ कर छड़े लोगों ते खर्च करन दी वजह तो? क्या तुसी पसंद नहीं करते अल्लाह तुहाडी मगफिरत कर छड़े लोगों नाल हमदर्दी करन दी वजह तो? जदों ये आयत उतरी जनाबे अबू बकर सिद्दीक दा दिल बड़ा नरम है, ते आखन लगे ओ लोगो अला तुहिब्बूना अन यगफिरल्लाहु लकुम, क्या तू पसंद नहीं करता कि अल्लाह तेरे गुनाह माफ़ कर छड़े? जनाब अबू बकर सिद्दीक फरमाते ने मैं पसंद करना अल्लाह मेरे गुनाहां नूं मुआफ़ फरमा छड़े। फरमाया उस सहाबियों गल सुन लो, जिथे मिस्ता दे घर एक बोरी जाती सी, अज तो बाद 2 बोरियां जाणगियां। जुर्म देख लो किड्डा वड्डा है मिस्ता बिन असासा। लेकिन फरमाया ऐ हुंदी सहाबा दी अजमत, सहाबा दी गल कि कदी दिल अंदर गल नहीं रखी। एक दिन इंजदा भी आया जिथे बंदा रहिंदा तलखियां हो जांदियां, कता तलाकियां हो जांदियां, मामलात खराब हो जाते हैं, तो सारा निज़ाम जड़ा ना जी तवज्जो। तो हज़रत उमर और जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आपस अंदर किते सख्त कलामी हो गए, आपस अंदर किते लड़ाई हो गई, वादा घाटा हो गया, ऊंच नीच हो गई। तो कुछ वक्त गुजरिया जनाब अबू बकर सिद्दीक फरमाते ने उमर इंज लगदा मेरे कोलों पहल होई सी, अल्लाह वास्ते मैं सिद्दीक नूं माफ़ कर छड़ी। लियाओ इवें दा हौसला कित्थों लियाउणा? अज गलती ना भी ना होवे ते गलती होवे भी ते बंदा आंदा मैं पहल कर जा, ये नहीं हो सकता। प्यो ते पुत्र के दरम्यान कोई वाधा घाटा हो जाए तो मुंडा आंदा मेरा बड़ी पहचान लग के मेरा अब्बा मेरे को माफ़ी मंगे आके, मैं नहीं जाना। ये हालात ने साडे। ते गल सुन लो, मैं जग वार दियाँ सियापा दी अदमत तो, मैं जहान वार दियाँ जनाबे अबू बकर सिद्दीक दी शान तो। कह लगे उमर इंज लगदा है मेरे कोलों गलती हो गई यार, मेरे कोलों ज़्यादती हो गई, अल्लाह दा वास्ता ही मैनू माफ़ कर छड़ी। हुण जनाबे उमर जरा जलाली तबीयत है, कह लगे मैं कोई नहीं तेनू माफ़ करना। रोंदे ने ते अखां च आंसू। जनाबे अबू बकर सिद्दीक उठे ने, इमामे कायनात दी खिदमत पाक च हाज़र हो गए। इंज करके अपना तहमद उठाया। मेरे पैगंबर फरमाते ने सहाबियो इंज लगदा है मेरा यार अबू बकर किसी नाल लड़ के आ रहा है। तो इधरों जनाबे उमर का दिल भी नरम हो गया। लभदियां जनाबे अबू बकर सिद्दीक दे घर पहुंचे। पूछा गया अबू बकर है ने? क्या जी अबू बकर इत्थे ते कोई नहीं। इधर अबू बकर सिद्दीक कोलों मेरे पैगंबर पूछते ने अबू बकर की गल है? कह लगे महबूब सोने मेरी जनाब उमर दे नाल वादा घाटा हो गया सी,
محبوبہ میں عمر کو معافی بھی منگی ہے پر عمر نے مینوں معاف نہیں کیتا. میرے پیغمبر دا چہرہ غصے دے نال سرخ ہوندا جا رہا ہے. ادھروں جناب عمر آ جاندے نے, میرے پیغمبر دا چہرہ سرخ ہے تے جناب عمر میرے پیغمبر دی عدالت جا گئے. میرے پیغمبر فرماندے نے, او عمر تو میرے یار ابو بکر صدیق نو دکھ پہنچایا ہے, تو میرے یار ابو بکر نو دکھ پہنچایا تے تکلیف پہنچائی ہے. تے جناب ابو بکر صدیق پیغمبر دے قدماں 'چ بیٹھے نے تے کہندے نے, محبوبہ عمر نو کچھ نہ آکھیا جے, غلطی میری سی, کن تو انا اظلم. محبوبہ عمر نو کچھ نہ آکھیا جے, قصور میرا سی, نقصان میں کیتا ہے, میرے کولوں زبان زیادہ چل گئی, عمر نو کچھ نہ آکھیا جے. میرے پیغمبر فرماندے نے, عمر یاد کرو ویلا جدوں مکے والے میں نبی دی تکذیب کردے سن, میں نبی نو جھٹلاندے سن, کلا صدیق اس ویلے میں نبی دا دفاع کردا سی. فحال تارکو لی صاحبی, میرے آقا فرماندے نے, تسی میرے یار صدیق نو چھڈ کیوں نہیں دیندے. فحال تارکو لی صاحبی, او تسی میرے یار ابو بکر صدیق دی وجہ تو میری اکھاں ٹھنڈیاں کیوں نہیں کردے. فحال تارکو لی صاحبی, او میرے صحابیو ابو بکر والوں تے مینوں ٹھنڈیاں ہواں آندیاں نے, تسی بھی ابو بکر نال انج دا پیار کریا کرو کہ ابو بکر بھی تواڈے تے راضی رہے تے تواڈے تے خوش رہے. صحابہ فرماندے نے, اینی گل میرے پیغمبر نے کیتی, اینی بات جگاں دے پیر نے کیتی. اس تو بعد کسے صحابی نے جناب ابو بکر صدیق والا اکھ چوک کے بھی نہیں ویکھیا. اتنا احترام جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا صحابہ کرام دے اندر. تے گل یاد آ گئی صحیح البخاری دی. محمد بن حنفیہ کون ہے؟ جناب علی المرتضیٰ دا بیٹا. محمد بن حنفیہ فرماندے نے, میں اپنے باپ علی کو پوچھیا, میں ہن میں نمبر دسن لگا پہلا کدا تے صحیح البخاری چمدا. محمد بن حنفیہ فرماندے نے, میں اپنے باپ علی کو پوچھیا, روئے زمین تے سب نالوں پہلا نمبر اور سب نالوں اعلیٰ اور نبی پاک دا سب نالوں پہلا پیارا کون ہے؟ تو جناب علی فرماندے نے, قال ابو بکرن, ابو بکر. فرماندے نے, میں پھر پوچھیا پھر کون؟ فرمایا قال عمر. اس تو بعد عمر آندے نے, میں پھر پوچھیا تو کہنے لگے قال عثمان. تو محمد بن حنفیہ فرماندے نے, میں آکھیا ابا جی اس تو بعد تے تسی جے نا. کہنے لگے, یار میں تے مسلماناں چوں عام جہا انسان ہاں, اے عاجزی دیاں گلاں نے, میں تے عام جہا بندہ یار. تے گل سن لو مسلمانوں, اللہ فرماندے نے, میُطِعِ اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین. جڑا ابو بکر دا حیا نہیں کردا, جڑا ابو بکر دے امام تے شک کردا ہے, او خدا دی قسم ہے جو روئے زمین دے اتے ابو بکر سچا نہیں, پھر کائنات دے اتے کوئی انسان سچا ہو سکدا, پھر کوئی اور سچا نہیں ہو سکتا. جے کائنات دے اتے ابو بکر ایمان والا نہیں, پھر کائنات تے کو دوجا ایمان والا ہو سکتا نہیں. جن نے جناب ابو بکر صدیق دی توہین کیتی, اللہ نے دنیا تے ذلیل کیتا, دنیا تے. حضرت مولانا سید سبطین شاہ صاحب رحمت حافظ اللہ تعالیٰ فرمایا کرتے سن, میرا ماما ہوندا سی, کہنے لگے اینی انہیں توہین کرنی, شیعہ سن, اینی انہیں توہین کرنی. حضرت ابو بکر صدیق دی کو کتا گھر اندر واڑا, انہوں نے کہنا ابو بکر نو باہر کڈو. استغفر اللہ. فرماندے نے جدوں مریا تے میں ویکھیا دی شکل کتے ورگی سی, اور انج لگدا جویں کتا بھونکن دیا ہے. اور اس تو وڈی گل سناواں, امام مستغفری فرماندے نے, میں ملک شام اندر گیا, میں رات پڑھیا. فرماندے میں ملک شام اندر گیا, میں ایک مسجد اندر نماز پڑھی. اس مسجد دا جڑا امام سی انہیں نماز تو بعد جناب ابو بکر اور عمر واسطے بد دعا کیتی. فرماندے نے پھر سال گزریا, ایک سال بعد پھر میرا چکر لگا ملک شام دا. میں گیا, میں امام دے پیچھے نماز پڑھی, تے دوسرا امام سی, میں اس امام دے پیچھے نماز پڑھی, انہیں نماز تو بعد جناب ابو بکر عمر واسطے دعا کیتی. فرماندے نے میں بڑا حیران, میں کہا پہلا امام کتنے گیا جے؟ کہنے لگے وہ فلانا گھر ہے, فلانے کمرے 'چ بیٹھا ہونا. تو امام مستغفری فرماندے نے, رب کبریا دی قسم میں انہوں ملن واسطے گیا, میں ویکھیا اللہ پاک نے دی شکل کتے ورگی بنا دیتی ہے. اور فرماندے نے میں کیا تو ہی ہے جڑا ابو بکر عمر واسطے بد دعا کرتا سی؟ کہنے لگا, انہیں سر ہلایا, ہاں میں وہی ہوں جڑا صحابہ دا گستاخ ہے, اللہ ذلیل کر کے مارتا ہے صحابہ دے گستاخ.
کیونکہ روئے زمین دے سب نالوں پاک ہستیاں نبی دے یار نے، نبی دے صحابہ نے، ابو بکر صدیق نے۔ اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے۔ واخر دعوان الحمدللہ رب العالمین۔